اللہ فرماندے نے الف لام میم، الف لام میم۔ دنیا دے اچھا بڑیاں کتاباں نے، بڑے بڑے مصنف بھی نے، جتنا بھی کوئی تحقیقی تخریجی کام کر لے اپنی کتاب دے آخر تے یا او دے شروع تے چند جملے ضرور لکھ دے نے۔ اے دے اندر کوئی کمی رہ گئی ہوئے، اے دے اندر کوئی وعدہ گھاٹا ہو رہ گیا ہوئے، میں کوشش تے بڑی کیتی ہے لیکن پھر بھی اگر اے دے اندر کوئی سکم رہ گیا تے سانو اطلاع کرے آدے، اسی آئندہ ایڈیشن دے اندر اے دی تصحیح کر دے آنگے۔ پر میں قربان جاواں، قرآن ایسی کتاب ہے، الحمد الف تو لگے والناس دی سین تک، میرے رحمان نے اے نہیں کتے فرمایا کوئی وعدہ کاٹا رہ گیا ہوئے، کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے تے دسے آدھے، اے نہیں آکھیا بلکہ شروع تے فرما دیتا ہے الف لام میم ذالک الکتاب، ذالک الکتاب، اے کتاب کیڑی یعنی اللہ دا قرآن، ذالک الکتاب الحمد الف تو لے کے والناس دی سین تک، اے تری دے تری سپارے، انہیں سپارے جو کوئی سپارہ ایسا نہیں، اے دے رکوع جو کوئی رکوع ایسا نہیں، اے دے صفحیاں جو کوئی صفحہ ایسا نہیں، اے دیاں آیتاں وچوں کوئی آیت ایسی نہیں، اے دے حرفاں جو کوئی حرف ایسا نہیں، اے دیاں زبراں جو کوئی زبر ایسی نہیں، اے دیاں زیراں جو کوئی زیر ایسی نہیں، جی دے اندر ایک رائی دے دانے برابر بھی شک ہوئے۔ میں کائنات دا رب اعلان کر رہا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اس پورے قرآن اندر ایک ذرہ برابر بھی کوئی کمی نہیں، کوئی وعدہ نہیں، کوئی کاٹا نہیں، اے دے اندر غلطی کوئی نہیں۔ قرآن ھدی للمتقین، متقین واسطے ہدایت